کمی پیشی بھی نہیں کرنی. آمنہ دے لال کو ایک بندہ آیا کہنے لگا سونے صحیح بخاری کی روایت ہے دلنی علی عمل اذا عملتہ دخل الجنہ. مینوں کوئی ایسا عمل دسو اگر میں کرا تے جنت دا داخلہ مل جائے. آمنہ دے لال نے فرمایا اللہ دی عبادت کر, شرک نہیں کرنا, تو نماز فرضی پڑھیا کر, زکات دیا کر, رمضان دے روزے رکھیا کر. اے دین جدوں سکھایا تے کہن لگا لا ازید علی ھذا ولا انقص. سونیا جنہ دسیا تے او نہ من لے, نہ زیادہ کراں گا نہ گھٹ کراں گا. تے آمنہ دے لال فرماندے نے من سرہ ان ینظر الی رجل من اہل الجنت فلینظر الی رجل ھذا. آمنہ دے لال فرماندے نے لوگو دنیا کی چلدا پھردا جن جنتی ویکھنا ہے تے اس بندے نو دیکھ لیا دے. اطاعت اللہ اکبر, کمی بیشی نہیں کرنی. تے میرے پیارے بھائیو ہر نبی دی اطاعت اس قوم تے اس زمانے دے اندر واجب سی. تے نوح علیہ السلام نے یہی بات کیتا نا عبادت اللہ دی کرنی ہے تے اطاعت میری کرنی ہے. اللہ اکبر کبیرہ. اور محمد کی جس دل میں الفت نہ ہوگی سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی. بھٹکتا رہا ہے بھٹکتا رہے گا محمد کی جس کو حاجت نہ ہوگی. کرے جو اطاعت محمد کی دل سے صلی اللہ علیہ وسلم, کرے جو اطاعت محمد کی دل سے اسے پیر و مرشد کی حاجت نہ ہوگی. کرے جو اطاعت محمد کی دل سے, کرے جو اطاعت محمد کی دل سے. اور بے مرشدیوں کرے جو اطاعت محمد کی دل سے اسے پیر و مرشد کی حاجت نہ ہوگی. انعبدوا اللہ واتقوہ واطیعون. میری اطاعت کرو. ہر نبی دا وعد سی عبادت اللہ دی کرو تے اطاعت میری کرو. اے وعد میرے مصطفیٰ علیہ السلام تے آ کے مکمل ہو گیا. آمنہ دے لال نے بھی فرمایا عبادت اللہ دی کرو, پیروی میری کرو. میری پیروی دے بغیر نجات ممکن نہیں. رسول کریم دی اتباع دے اندر ہی دارین دی عزت, عروج, سعادت تے نجات, فلاح تے فلاح اور کامیابی مضمر ہے. میرے پیارے بھائی رسول کریم تو ادھر ادھر جا کے اگا پیچھا کر کے مخالفت کر کے من مرضیاں کر کے رسم و رواج پوج کے برادریاں بھی پوجا کر کے اگر کہو کامیابی مل جائے گی تو ممکن ہی نہیں. اللہ نے کامیابی دے سرٹیفکیٹ دینے نے تے اس اتھارٹی دے تے مہر لگی ہوئے تے آمنہ دے لال دی لگی ہوئے. او کیڑا نوٹ چلتا دے اطاعت تو بغیر جنی مرضی نماز پڑھ لو, جننے مرضی سالے سوال کر لو, جے مور نہیں نا اللہ دی بارگاہ دے کھوٹے سکے دی طرح چلدا ہی نہیں. کھوٹا سکہ کدی کاغذ دے پھلاں چوں خوشبو آئی ہے, سونا رنگ ویکھ کے کاغذ دے پھلاں تے مر جاندے ہو تے خوشبو نہ ہوے, انہاں پھلاں دی کی ہو کوئی گلے دی زینت بنادا. اللہ اکبر. اور عقیدہ سنو اطاعت دا. میم مہر محمدی نور کلمہ, میم مہر محمدی نور کلمہ. میرے نال تا ناراض ہو جائے میں کہوں میری من, اسی تے کسی دی مناندے نہیں پائی جان. دین اصلی شکل وچ موجود سی رسول کریم دے دور چ تے اصلی شکل وچ ہی کامل مکمل ہو گیا. اسی تینوں کہنے اپنے دین نو اصلی بنا, دین اصلی شکل وچ رکھو, اچ کمی بیشی نہ کرو. میم مہر محمدی نور کلمہ, اتھے حکم نہیں غیر ٹکسال دائے, او دے بعد نہ دوسرا سن جاری, حکم آ گیا ذوالجلال دائے. کوئی بندگی نہیں منظور اس دی
حدیث ہے